پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت ہر سال 13 فروری کو خواتین دا قومی دیہڑا مناندا ہے۔ اس کے باوجود خواتین ملک وچ ہر دیہڑے تشدد اور بدسلوکی دا نشانہ بندی ہیں۔ مودی دا بھارت خواتین دی حفاظت اور وقار دے واسطے خطرہ بندا جا رہا ہے۔ بھارت دنیا بھر وچ خواتین دے خلاف عصمت دری اور جرائم دی سب دی زیادہ شرح والا ملک ہے۔ بھارت دی راجدھانی دنیا دی عصمت دری دی راجدھانی دے طور دے اوتے پوری دنیا وچ بدنام ہو چکی ہے۔ نئی دہلی بھارت وچ خواتین دے واسطے خطرناک ترین شہراں وچوں ایک ہے۔ بھارت وچ زیادہ تر عصمت دری دے واقعات رپورٹ نہیں ہوندے ہیں، جس دی وجہ دے خواتین غیر محفوظ ہیں۔ بھارت وچ خواتین دے نال اکثر دوئے درجے دے شہریاں جیسا سلوک کیتا جاندا ہے۔ بھارتی فوج مقبوضہ جموں کشمیر وچ بھی عصمت دری کو جنگ دے ہتھیار دے طور دے اوتے استعمال کردی ہے۔ کشمیری خواتین دی عزیتاں دا کوئی بھی خاتمہ نظر نہیں آ رہا۔ مقبوضہ جموں کشمیر وچ خواتین کو لگاتار بھارتی فوجیاں دے ہاتھوں ظلم و تشدد دا سامنا کرنا پیندا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ خواتین دے خلاف تشدد کو بھارت سن کشمیریاں دی حق خود ارادیت دی جائز سیاسی جدوجہد کو دبانے دے واسطے جنگی ہتھیار دے طور دے اوتے استعمال کیتا ہے۔ مقبوضہ علاقے وچ 1989 تے کہن کے اس ویلے تک بھارتی فوجیاں دی دہشت گردی دی وجہ تے 2300 دے زیادہ خواتین شہید کیتی گئی ہیں۔ اسی طرح 22980 بیوہ ہوئیاں ہیں۔ بھارت سن کشمیری خواتین دے تقدس اور عصمت کو پامال کرنے دے واسطے کالے قوانین دے تحت اپنے فوجیوں کو کھلم کھلی چھوٹ دے رکھی ہے۔ گزرے 35 سالاں وچ بھارتی فوجیاں سن 11265 خواتین دی بے حرمتی کیتی ہے۔ انہیں 35 سالاں دے دوران کشمیری خواتین دے خلاف جسمانی، نفساتی، جذباتی، جنسی زیادتی، اجتماعی زیادتی اور تشدد دے سینکڑا واقعات رپورٹ ہوئے ہیں۔ اس کے باوجود بھارتی حکومت ان مجرم فوجیوں کو انصاف دے کٹہرے وچ کھڑا نہیں کیتا گیا۔ کشمیری خواتین کو بھارتی مظالم دے خلاف آواز چانے دے اوتے نشانہ بنایا جاندا ہے۔ 2019 کے بعد تے کشمیری خواتین دی مشکلات وچ کئی گنا واਧਾ ہویا ہے۔ لہذا بھارتی حکومت تے عالمی برادری کو ان خواتین دے جرائم دے حوالے نال پوچھنا چاہیے۔